پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کنٹرول لین دے دوئیں پاسیں اور دنیا پار ماں رہنے والے کشمیری اج یوم حق خود ارادیت اپنی جدوجہد آزادی کو اس دے منطق کی انجام تک جاری رکھنے دے عزم دی تجدید دے نال منا رہے ہیں، جس دی اپیل کل جماعتی حریت کانفرنس سن کی سی۔ مقبوضہ جموں کشمیر، آزاد کشمیر پاکستان اور دنیا دے تمام بڑے دارالحکومتاں وچ احتجاجی مظاہرے، ریلیاں، سیمینار اور دوئے پروگرام منعقد کیتے جا رہے ہیں تاکہ اقوام متحدہ کو یاد دلایا جا سکے کہ وہ تنازع کشمیر دے حل دے واسطے اپنی قرارداداں دے اتے عمل درآمد اور کشمیری عوام کو بھارتی جبر و استبداد نے نجات دوالے۔ 5 جنوری 1949 وچ اقوام متحدہ سن مقبوضہ جموں کشمیر وچ رائے شماری دی قرارداد منظور کر کے کشمیری عوام کو اپنے حق خود ارادیت دا احساس دوالنے دے قابل بنایا سا۔ کشمیری عوام دا یوم حق خود ارادیت منانے دا مقصد بھارتی قبضے تھی کامیابی تک جدوجہد آزادی جاری رکھنے دے عہد دا اعادہ کرنا اور دنیا کو مقبوضہ جموں کشمیر دے ہاں اس کی ذمہ داری پوری کرنا یاد دوالنا ہے۔ گزرے کئی سالاں تھی کشمیری عوام اپنے حق خود ارادیت کی تکمیل کا انتظار کر رہے ہیں۔ بھارت تا کشمیری عوام دے بنیادی حق خود ارادیت تھی انکار اقوام متحدہ دے چارٹر دی سراسر خلاف ورزی ہے اور اس کی طرف تے دنیا دی سب دے بڑی نام نیاد جمہوریت ہونے دے دعوے دے بھی خلاف ہے۔ بھارت کشمیری عوام دے حق خود ارادیت دی راہ وچ ایک بہت بڑی رکاوٹ ہے۔ 5 اگست 2019 وچ مودی دے یک طرفہ اور غیر قانونی اقدامات سن پھر ایک بار ثابت کر کے دائے کہ بھارت ایک قابض قوت ہے۔ نریندر مودی فوجی طاقت کے ذریعے کشمیری عوام دے حق خود ارادیت کے مطالبے کو دبا نہیں سکتا۔ کشمیر دے رہنے والے بھارتی قبضے کو کسی بھی صورت وچ قبول نہیں کردے۔ کشمیر دے رہنے والے اس وقت تک آرام دے نال نہ اج سن جد تک وہ اپنا حق خود ارادیت حاصل نہیں کر کیندے۔ پاکستان مقبوضہ جموں کشمیر دے رہنے والیاں دے حق خود ارادیت دے حصول تک انہاں دی حمایت جاری رکھی۔ اقوام متحدہ دی ذمہ داری دوالدا ہے کہ وہ مقبوضہ جموں کشمیر دے اتے 5 جنوری 1949 وچ منظور کیتی گئی قرارداد دے اتے عمل درآمد کرائے۔ دنیا دے تمام انصاف پسند لوگاں کو کشمیری عوام دے حق خود ارادیت دی حمایت وچ آواز بلند کرنی چاہیے۔